आपकी अज़मत के रखवाले अब भी जहाँ में जिंदा है। आपकी अज़मत के रखवाले अब भी जहाँ पे जिंदा है। आपकी अज़मत के रखवाले अब भी जहाँ पे जिंदा है। आपकी अज़मत की खातिर, आपकी अज़मत की खातिर दे देंगे अपनी जान। मेरी अम्मी जान, आयशा अम्मी जान, मेरी अम्मी जान, आयशा अम्मी जान। आपके बिस्तर पर लेकर जिब्रील वही भी आते थे। आपके बिस्तर पर लेकर जिब्रील वही भी आते थे। होर मलक जिन्न बशर, होर मलक जिन्न बशर सब किस्मत पर इतराते थे। आपके दूल्हा प्यारे नबी हैं, आपके दूल्हा प्यारे नबी है, आपके दूल्हा प्यारे नबी है, आपके दूल्हा प्यारे नबी है, नबियों के सुल्तान। मेरी अम्मी जान, आयशा अम्मी जान, मेरी अम्मी जान, आयशा अम्मी जान। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्हम्दुलिल्लाह, अल्हम्दुलिल्लाह नहमदुहू व नस्तईनुहु नस्तगफिरुह व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति आमालिना। मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु। व अशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहु व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। अम्मा बाद फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्ल मुहदसतिन बिदअह व कुल्ल बिदअतिन ज़लाला व कुल्ल ज़लालतिन फिन्नार। या अय्युहल्लज़ीना आमनुत्तक़ुल्लाह
حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم النبي أولى بالمؤمنين أنفسهم وأزواجه أمهاتهم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر تیرے عیشا نبی کا سنگ تو نے پایا نبی کا سنگ تو نے پایا تو امیہ پہ اچھی تھی تیرا حجرہ بھی اچھا تھا تو امیہ پہ سچی تھی تیرا بابل بھی سچا تھا تیرا بابل بھی سچا تھا یہ سچوں کا گھرانہ تھا یہ سچوں کا گھرانہ تھا خدا کو تب پسند آیا خدا کو تب پسند آیا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا تیرے رونے کا جی عیشہ میں ایسا مول پا دوں گا تیرے رونے کا جی عیشہ میں ایسا مول پا دوں گا قیامت تک قیامت تک قیامت تک تیرے حجرے میں مدنی کو سلا دوں گا تو سب امت کی امی ہو تو سب امت
امت کی امی ہو، پیارے نبی نے فرمایا، پیارے نبی نے فرمایا، صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا، نبی کے گھر خدا لایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو مسلمان بنایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو عقیدہ توحید عطا فرمایا۔ اللہ پاک دا بہت بڑا فضل ہے کہ جس رب نے سانو ساریاں نو امام اعظم، قائد اعظم، خطیب اعظم، مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا۔ پیارے بھائیو، میں آج محبوب نبی دی محبوبہ بیوی دا ذکر کرنا چاہنا۔ ہر جمعی قابل توجہ اور اصلاحی ہوندہ ہے، لیکن آج دا خطبہ جمعہ خصوصاً میریاں ماما بہنہ واسطے بہت فائدہ مند اور افادیت دا حامل ہے۔ پیارے بھائیو، جتنا نبی اچھا ہے پسند بھی تا اتنی اچھی ہوئے گی، جتنا نبی شان والا ہے پسند بھی تا شان والی ہوئے گی۔ ویکھو کیسی شان ہے کہ میرا نبی سونے رب دا محبوب ہے۔ جس ہستی دا اج میں تذکرہ کرنا چاہنا او ہستی میرے نبی دی محبوب ہے، اور شان اور مقام عظمت اتنی ہے کہ میرا سونا رب بھی پیار کردہ ہے، میرا سونا رب بھی محبت کردہ ہے، صحابہ اکرام بھی محبت کردہ ہیں، اللہ دے فرشتے بھی انہاں دے نال محبت اور پیار کردہ ہیں۔ تھوڑے دل دے اندر آئے گا اس ہستی دا نام کیے، نام ہونے 10 دیتا تے اہمیت ختم ہو جائے گی، غور نال بیٹھو گے تے نام دا بھی پتہ چل جائے گا۔ میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری اور محبوبہ ساڈی ماں ام المؤمنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی شان، مقام اور فضائل بیان کرنا چاہنا۔ میرے نبی دیاں 11 بیویاں نے، اگر 11 بیویاں دے گھر ہوندے نے تے جبریل وہی لے کے نہیں ہوندا، جدو میرے سونے نبی اماں جی عائشہ دے گھر ہوندے نے تے اللہ میرے نبی دے سینے تے قرآن نازل فرما دیندا ہے۔ یعنی جدو نبی نے اپنیاں واریاں تقسیم کیتیاں ہویاں 11 بیویاں لے، دوسری بیویاں دے گھر ہوندے آن تے جبریل وہی لے کے نہیں ہوندا، جدو اماں جی دے گھر ہوندے آن تے جبریل وہی لے کے ہوندا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم جبریل علیہ السلام آئے اور حضرت عائشہ بھی کوڑ بیٹھیاں ہویاں نے میرے نبی دے، تے میرے نبی نے فرمایا اے عائشہ دا نام پیار محبت نال سددین، عائش دا معنی ہے زندگی۔ نبی آدھے نے عائشہ تو میری زندگی ہے، تو میری لائف ہے، تو زندگی ہے میری، اے عائش اے جبریل تینوں سلام کہہ رہے ہیں۔ شان تے مقام ویکھو کیسا جنوں اللہ دے فرشتے سلام کہہ رہے ہیں۔ اور صحابہ اکرام کنا پیار کر دیں۔
میرے نبی جدو دوسری ازواج مطہرات دے گھر ہوندے آن تے صحابہ کرام تحفے تحائف نہیں دیندے آن. جدو اماں جی عائشہ صدیقہ دے گھر ہوندے آن تے صحابہ کرام تحفے تاں دیندے آن. دوسریاں بیویاں نے اعتراض کیتا سونیوں جدو صحابہ دا دل کردہ تحفے دے دیتے کرن. فرمایا ان دے بارے میرے کڑو سوال نہ کرو, اللہ دی من مرضی ہے جن دے دل چاہے جن دے بارے پیار تے محبت ڈال دے. اور رب نو اتنا پیار ہے کہ اماں جی تے تہمت لگی ہے تے اللہ نے قرآن نازل فرما چھڑیا ہے میرے نبی دے سینے تے کہ سونیوں کسے دی طہارت دی گواہی ان دی والدین ماں باپ رشتہ دار دے وینا. جدو عائشہ تے تہمت لگی ہے ان دی طہارت دی گواہی میں سونا خدا دے رہے. پیارے بھائیو انشاءاللہ میں فضائل اور شان اور مقام دساں گا کہ نبی نو کنا پیار ہے, انہاں نو نبی نال کنا پیار ہے, اور چاند انہاں دے اچھے اوصاف بیان کر کے اجازت چاہواں گا. سبحان اللہ پڑھو, میں قرآن پڑھا. النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجهم امہات. میرے سونے رب نے قرآن پاک در فرمایا ہے, میرے سونے رحیم و کریم خدا قرآن پاک در فرما رہے نے اے مومنو تواڈی جانا تمہیں میرا سونا نبی تانوں زیادہ عزیز ہونا چاہیے ہے. تواڈی جان پیچھے ہے, میرے نبی دی ذات اگے ہے. اگے میرے سونے رب نے فرمایا وَأَزْوَاجُهُ أُمَّهَاتٌ, اور جیڑیاں میرے سونے نبی دیاں بیویاں نے وہ سارے مومنہ دیاں ماواں نے. اس ایت دے اندر ایک بہت بڑا میرا رب نکتہ دے رہے ہیں. مومنہ نو میرا سونا رب گل کر رہے ہیں, مومنہ نو جناب بات کر رہے ہیں کہ مومنہ دیاں ماواں نے پتہ چلیا جڑا مومن ہوئے گا اماں جی عائشہ انہاں دی ماں ہے. پتہ چلیا جڑا مومن ہوئے گا اماں جی عائشہ انہاں دی روحانی والدہ ہے. اس ایت دے اندر مومنہ نو میرا اللہ گل کر رہے ہیں. جڑا مومن نہیں ہے او مخاطب نہیں ہے, جڑا مومن نہیں ہے اون دے نال گل نہیں ہے, جڑا مومن نہیں ہے اون دے نال بات نہیں ہے. پھر میں سونے نبی دی تینوں زندگی چ لے کے جاواں کہ میرے سونے نبی محمد دی اور اماں جی عائشہ صدیقہ دی شادی کیویں ہوئی ہے. واقعہ شان ہے, بخاری دی روایت تیرے سامنے پڑھنا چاہنا. میرے سونے نبی نے فرمایا, سیدہ عائشہ خود بیان کر دیا نے کہ جدوں ساڈی شادی ہو گئی تے میرے محبوب نے مینوں فرمایا اے عائشہ اپنی شادی ہومن تو پہلے مینوں ایک دن خواب آیا. خواب دے اندر مینوں ایک چیز پیش کیتی جاندی آئی, اون دے اوتے بڑا خوبصورت کپڑا سی. یا میں کپڑا اٹھاواں ایک مینوں تصویر نظر آندی ہے. میں پوچھنا ہے تصویر کیندی ہے؟ فرمایا تہاڈی بیوی دی تصویر ہے, تہاڈی بیوی دی تصویر ہے, اے تہاڈی زوجہ دی تصویر ہے. فرمایا اے تا صدیق دی بیٹی عائشہ ہے, اے تا تصویر ہوندی ہے. ایک دن بھی خواب آیا, دوسرے دن بھی خواب آیا, تیسرے دن بھی خواب آیا. جدو 3 دن مسلسل خواب ہوندا رہیا ہے. آپا نو خواب ایویں جھوٹا بھی آ سکدا ہے, آپا نو خواب سچا بھی آ سکدا ہے. حالانکہ جڑا خواب ہے اے نبوت دا چڑھویں حصہ ہے. اگر عام بندے نو خواب آوے, لیکن جڑا نبی دا خواب ہوندا ہے, نبی دا خواب سچا خواب ہوندا ہے. نبی دا خواب جڑا ہوندا ہے
اے نبی دا خواب اللہ نو وہی ہوندا ہے ایویں ابراہیم علیہ السلام نو بھی خواب آیا سی کہ اپنے محبوب چیز دی قربانی دے دے ایویں میرے نبی نو بھی خواب آیا ہے تے خواب دے اندر میرا اللہ عائشہ دی تصویرہ بھی کھا رہے ہیں ہاں پھر جناب اگلے دن حضرت سیدنا عثمان بن مظعون دی بیوی سیدنا عثمان بن مظعون دی بیوی ہے جنہ دا نام خولہ بنت حکیم ہے او میرے نبی دے کول آ گئے نے اماں جی خدیجہ وفات پا گئیاں نے تے جناب خولہ بنت حکیمہ دیاں نے اے سنے نبی جی تسی ہونے شادی نہیں کرو گے فرمایا ہونے میرے نال کون شادی کرے گا میرے نال کون شادی کرے گا فرمایا سونے ہو اگر کواری لڑکی دے نال شادی کرنا چاہندے ہو تے ان دے نال بھی شادی ہو جائے گی اگر مطلقہ دے نال یعنی جن دے خامد نے طلاق دے دیتی ہوئے ان دے نال شادی کرنا چاہندے ہو ان دے نال بھی شادی ہو جائے گی اگر بیوہ جن دا خامد بہت ہو گیا ہے ان دے نال شادی کرنا چاہندے ہو تے سونے ہوں دے نال بھی توڑی شادی ہو جائے گی ہائے میرے پیارے بھائیوں میرے نبی آدھے نے جناب کواری کون ہے فرمایا توڑے یار صدیق دی بیٹی عائشہ ہے فرمایا مطلقہ کون ہے جنہوں طلاق ہوئی ہے او کون ہے میرے سونے نبی دے سامنے نام پیش کیتا سودا بنت زمعہ بن قیس دا میرے نبی نے فرمایا اے نہ دو مان لے میرا پیغام لے جا اگر میرا پیغام قبول کر لامے تے حضرت خولہ گئیاں نے حضرت عائشہ لے گئیاں نے جدو انہاں دے گھر دے اندر داخل ہو گئیاں نے حضرت عائشہ دی ماں ام رمان دے نال انہاں دی ملاقات ہو گئی ہے آدھی اور رمان توڑا گھرانہ کنی شان والا ہے توڑا گھرانہ کنی عظمت والا ہے توڑے گھرانے تے تراب برکتان دی بارش برساؤ ہے بارش دے بدڑاؤں نے رحمتاں تے برکتاں ہونے لگیاں نے دسو گل کی ہے آدھیاں نے میرے سونے نبی محمد نے توڑے اللہ پیغام دیتا ہے کہ میں عائشہ دے نال شادی کرنا چاہنا ہاں ام رمان آدھیاں نے کمالی ہو جائے گی بڑی بات ہے کائنات دا سردار ہوئے تو میری بیٹی دے نال شادی ہوئے میں تا خوش نصیب ماں آگی میری بیٹی بھی خوش نصیب ہوئے گی میری بیٹی دے بھائی بھی خوش نصیب ہونگے میری بیٹی دا والد بھی خوش نصیب ہوئے گا لیکن خولہ ایک گل سن لے ایک واری میں ہاں نہیں کراگی ابو بکر آ جائے گا عائشہ دا باپ آ جائے گا میں انہاں کڑو اجازت لے لینیا پتہ لگیا بی بی جنی بھی کم عام ہوئے کام جنہ بھی اللہ ہوئے تے خامد دی اجازت ضرور لینی ہے جدو حضرت ابو بکر صدیق آئے نے گھر دے اندر آ گئے نے ام رمان نے دسیا کہ میرے سونے نبی محمد انہاں دے نال نکاح کرنا چاہندے نے تے ابو بکر آدھنا خولہ میں تے محمد بھائی آئے انہاں دی بھتیجی لگ دی ہے ان دے نال شادی کھمیں ہوئے گی ام رمان میرے نبی دے کول گئیاں نے تے میرے نبی نے فرمایا جا کے صدیق نو کہہ دے المسلم اخو المسلم مسلمان دا بھائی ہے ان دے نال شادی ہو سکتی ہے کوئی حرج نہیں ہے جدو صدیق اڑائی خانلہ دس دیتا کہ شادی ہو سکتی ہے آدھنے میرے نبی نو لے آؤ کائنات دے تاجدار نو لے آؤ آج تیریاں شادیاں گھومنا کوئی سنیاں دی شادیاں گھوندیاں کوئی وہابیاں دی شادیاں گھوندیاں دیوبندیاں دی شادیاں گھوندیاں کسے ڈاکٹر دی شادی ہوندی پروفیسر دی شادی ہوندی کسے ڈاکٹر دی شادی ہوندی لیکن آج شادی ہوئے تے کائنات دے سردار تے شان والے 14 طبق ایک باسے نے زمین و آسمان ایک باسے نے جلو ہی نزگ باسے نے سارے لوگ ایک باسے نے لیکن شان تے مقام والے میرے نبی محمد نے آج اللہ دی شادی ہونا جا رہی ہے کنہ لے شادی ہونی ہے نبی دے پیارے یار ابو بکر صدیق دی بیٹی صدیقہ
دے نال میرے نبی آ گئے نے صدیق دے نکاح ہو گیا ہے صدیق دی بیٹی دا نکاح میرے سونے نبی محمد نال ہو گیا ہے جدو نکاح آیا ادو عائشہ دی عمر 6 سال ہے 6 سال تے جدو رخصتی ہوئی ہے ادو عمر 9 سال ہے آج جناب پتہ چلے گئے کہ نبی نے پسند کیتا صدیق دے گھرانے نو تے نبی اپنی مرضی دے نال کوئی بھی کم کر دے نہیں نے اللہ نے حکم دیتا سونے نبی جی میرا بھی دل ہے تسی اپنی شادی صدیق دی بیٹی عائشہ دے نال کر لو جا رہے دلہا پتہ چلیا دلہا بھی لاجواب ہے تو دلہن بھی لاجواب اس واسطے کون تبرہ بازی کرے جنوں منتخب میرا سونا نبی دا خدا کرے انہوں کون ٹھکرا سکے ہائے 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 پھر میرا دل کر دے میں گل ہائے عقیدت پیش کر دے جاما میری امی جان عائشہ امی جان کنا دی ماں ہے ماں کون مندہ ہے حلالی بولے گا میری امی جان عائشہ امی جان میری امی جان عائشہ امی جان آپ کی شان میں اتری ہے آپ کی شان میں اتری ہے آیات قرآن میری امی جان عائشہ امی جان آپ طاہرہ آپ عابدہ آپ رفیقہ آقا کی آپ عالمہ آپ فاضلہ آپ حبیبہ آقا کی آپ پہ میرے آقا راضی آپ پہ میرے آقا راضی ہے رحمان میری امی جان عائشہ امی جان میری امی جان عائشہ امی جان میری امی جان عائشہ امی جان آپ کی عظمت کے رکھوالے اب بھی جگہ میں زندہ ہیں آپ کی عظمت کے رکھوالے اب بھی جہاں پہ زندہ ہیں آپ کی عظمت کے رکھوالے اب بھی جہاں پہ زندہ ہیں آپ کی عظمت کی خاطر آپ کی عظمت کی خاطر دے دیں گے اپنی جان میری امی جان عائشہ امی جان میری امی جان عائشہ امی جان آپ کے بستر پر لے کر جبریل وہی بھی آتے تھے آپ کے بستر پر لے کر جبریل وہی بھی آتے تھے حور و ملک جن و بشر حور و ملک جن و بشر سب قسمت پر اتراتے تھے آپ کے دولہ پیارے نبی ہیں آپ کے دولہ پیارے نبی ہے آپ کے دولہ پیارے نبی ہے آپ کے دولہ پیارے نبی ہے نبیوں کے سلطان میری امی جان عائشہ امی جان میری امی جان عائشہ امی جان کنا دی ماں میرے نال پڑھ لو میری امی جان میرے نال پڑھ لو اتھا گواہی ہوئے گی اللہ اتھا لوگ تو ہین کر جانا سی اپنی ماں سمجھے میری امی جان عائشہ امی جان میری امی جان عائشہ امی جان آپ کی شان میں اتری ہے آپ کی شان میں اتری ہے آیات قرآن
میرے امی جان عائشہ امی جان النبی اولا بالمؤمنین من انفسهم فازواجهم امہات ہاں ہاں آپس دے اندر کائنات دے سردار دی اور اہل حدیثاں دے سردار صدیق دی بیٹی دی شادی میرے سونے نبی دے نال ہو گئی ہے آفرن میں انہاں دی زندگی دے معمول اندر لے کے جاواں کہ حضرت عائشہ دی زندگی تے میرے سونے نبی محمد دی زندگی آپس رکھی میں گزرتیاں سن ایک دن چاندی دے چھلے اپنے ہاتھ دے اندر پا لینے حضرت عائشہ نے ہاتھ دے اندر چاندی دے چھلے پا لینے تے میرے نبی آئے نے آدھنے عائشہ ایک ہی چیز ہے فرمایا سونے ہو اے چاندی دے چھلے نے میں اس واسطے پائے نے کہ میں تانوں خوبصورت لگا اے پتہ چلیا اپنے خامن دے سامنے بیوی نو بناؤ سنگار کرنا چاہیے اپنے خامن دے سامنے بیوی نو سونا تے خوبصورت بن کرنا چاہیے لیکن آج ساڈا حال بالکل الٹ ہے جدو بازار چ جانا ہوئے چنگے کپڑے بھی پا لینے آئے چنگی جوتی بھی پا لیندی ہے میک اپ بھی کر لیندی ہے سرخی پاؤڈر بھی لگا لیندی ہے خوشبو بھی لگا لیندی ہے حالانکہ خوشبو عورت حرام ہے جیڑی عورت خوشبو لگائے گی جنت داخل ہوندہ نہیں ہوئے گا پھر بھی بازار جانا ہے تو خوشبو لگا لینی ہے تو خامد سامنے ہمیں حرمے دی بن کے رہنا ہے نا اگر عائشہ دی زندگی پڑھ لوگے تو انہوں پتہ لگے گا حضرت عائشہ نبی دے سامنے بناؤ سنگار کر دیا نے تو نبی دے سامنے خوبصورت بن کے رہ دیا نے آج ساڈا حال ہے بازار شاپنگ کرن جانا ہوئے تے بڑے میک اپ تے چنگے سوٹ پا لینا ہے حالانکہ تینوں تو دا خامد نو بھی کھانا ہے اپنا جسم تے لوگاں دے سامنے بناؤ سنگار کر لیں ہائے ہائے تے جناب جدو شادی ہوگی آپس دے اندر ہون حضرت عائشہ میرے نبی نال بڑا پیار کر دیا نے تے نبی نو عائشہ دے نال بڑا پیار ہے میرے نبی دی خود مسواک دھون دیا نے خود مسواک کیٹی وڈی گل ہے حالانکہ مسواک میرے نبی نے کرنی ہوتی ہے لیکن دو کے بھی حضرت عائشہ دے دیا نے میرے نبی دا سر دیا زلفاں بھی دھون دی ہے خود کنگی کر دیا نے خود میرے نبی دا نو تیل لگا دیا نے تے فرما دیا نے کوئی ایسا معاملہ پیش اندازی میں خود تکلیف برداشت کرنے دی آئی لیکن سونے نبی نو تکلیف نہیں دین دی آئی اے محبت دی علامت ہے اے پیار دی علامت ہے او لوگوں سن لو جندے نال نبی پیار کرے سانو بھی اندے نال پیار کرنا چاہیے جندے نال صحابہ پیار کرنا سانو بھی پیار کرنا چاہیے جندے نال اللہ پیار کرے سانو بھی پیار کرنا چاہیے جندے جبریل پیار کرے سانو بھی پیار کرنا چاہیے جندے نال کائنات دا تاجدار سرکار مدینہ پیار کرے سانو بھی اندے نال پیار کرنا چاہیے دسنا چاہنا کہ حضرت عائشہ نو نبی نال کنا پیار سی گل بڑی سننے والی سبحان اللہ کوڑو گل نہیں صحیح مسلم دی روایت تیرے سامنے بیان کرنا چاہتا سارا جمعہ جو بھی پڑھاواں گا حوالے دا ذمہ دار کسے کوئی حوالہ پوچھنا ہوئے تو ضرور انشاءاللہ دس حضرت عائشہ روایت کر دیا نے ایک دن میرے سونے نبی محمد میرے کھوڑا سی میرے گھرواری سی جناب آرام کرن دی لیکن میں نبی نو گم پایا میرے نبی اس جگہ تے موجود نہیں آن انہیں میرے دل اندر خیال آیا پتہ نہیں آجا میرے محبوب کسے ہور بیوی دگر چلے گئے نے کسے ہور زوجہ دگر چلے گئے نے تاہتے موجود نہیں ہے لیکن آدھیاں نے جدو میں اپنے حجرے لے آئی ہاں جدو میں اپنے حجرے لے آئی ہاں تو میرے نبی سونے اللہ دے سامنے
میں نماز پڑھ رہے ہیں نفل پڑھ رہے ہیں تے دعا رب دے سامنے رو رو کے کر رہے ہیں عائشہ فرماندیاں نے میں تا ایویں ہی سوچ لیا میرے نبی دی تا شان نرالی ہے میرے نبی دا تا کام نرالی ہے میرے نبی دی تا ذات نرالی ہے میرے نبی دی تا بات نرالی ہے پتہ چلیا کہ عائشہ نو بے وسائی ہوتی آئی بے وسائی انہوں دی ہے جنہوں بعد پیار ہوئے دل کردہ سی کہ ہر وقت میرے محبوب میرے کوڑی رمن بیوی کو تو ایسی کو شوہر ہو تو ایسا ہو ہون میں چند حدیثاں دے ترے میں کرنا 6-7 حدیثاں بیان کرانگا میریاں ماما بہنا تشریف فرمانے اے میرے بھائی جناب بڑے بھائی بھی تشریف فرمانے اے بھی توجہ دینا سننی ہے کہ میرے نبی نے عائشہ دینا کنا پیار کیتا ہے میرے نبی بڑا پیار کیتا اور سانو چاہیے اگر کامیاب خوشحال زندگی گزارنا چاہتے ہو مردانو چاہیے کہ میرے نبی دی سیرت پڑھو اور عورتانو چاہیے ازواج مطہرات دی سیرت پڑھو تواڈے گھر دے اندر کدی لڑائی نہیں ہوئے گی بلکہ خوشحالی آ جائے گی ہاں چند حدیثاں تیرے سامنے رکھا غور دے نال توجہ دے نال بڑیاں سونیاں حدیثاں میرے نبی اپنی بیوی دی خوشی دا بڑا خیال رکھ دیان اپنی بیوی دا بڑا خیال رکھ دیان حتیٰ کہ جدو شادی ہوئی ہے او دو 6 سال عمر ہے تو جدو رخصتی ہوئی ہے او دو بھی 9 سال عمر ہے اے عمر کیڑی زیادہ ہے اے تو حجے بچکانہ عمر ہے چھوٹی جی عمر ہے جدو جناب میرے نبی دے گھر آئیاں نے او دو گڑیاں پٹولے جی میں لڑکیاں لے کے ہوں دیاں نے چھوٹیاں لڑکیاں جی میں کھیل دیاں نے حضرت عائشہ بھی گڑیاں پٹولے لے کے گھر آئیاں نے میرے نبی دے سامنے کھیل دیاں نے انہاں دی سہیلیاں آؤں دیاں نے میرے نبی دے سامنے کھیل دیاں نے حضرت عائشہ بھی میرے نبی دے سامنے کھیل دیئے جدو عائشہ کھیل دیئے سہیلیاں دے نال تے میرے نبی ویکھ ویکھ مسکران دینے میرے نبی ویکھ ویکھ ہس دینے حالانکہ میرے نبی عمومی طور تے تبسم کر دیان لیکن جدو عائشہ نو کھیڑ دے وے دیان او دو ایویں مسکران دیان کہ میرے نبی دی داڑا نظر آمن لگ پاؤں دیاں سی حضرت عائشہ خود فرما دیاں نے اے میرے نبی نے انہاں دی خوشی دا خیال رکھیا ہے کہ چھوٹی عمر دے نال میری شادی ہو گئی ہے اس واسطے انہاں نو خوشی دینی ہے ایک واری میرے نبی جو قصبے تے جا رہے نے قصبے تے جا رہے نے ایک جگہ حقلی ویکھی ہے تے میرے نبی آدھنے عائشہ آج میرا دل کردا ہے آج گل توجہ نہ سنی آج میرا دل کردا ہے کہ میں تیرے نال دوڑ لگاواں تیرے نال دوڑ لگاواں ہن نبی تو ود کے پرسنالٹی کسے دی نہیں ہے نبی تو ود کے شخصیت کسے دی نہیں ہے نبی تو ود کے رتبہ کسے دا نہیں ہے نبی تو ود کے شان کسے دا نہیں ہے لیکن میرے سونے نبی نے شان والے نبی نے فرمایا عائشہ میں تیرے نال دوڑ لگانا چاہنا پتہ لگیا سہیلیاں دے نال کھیل دیاں نے تے میرے نبی سہیلیاں دا پیار بھی اماں جی عائشہ نو دے رہے نے کہ میری بیوی نو پریشانی نہ آوے کہ چھوٹی عمر جب میرے نال شادی ہو گئی ہے تے تمام ہی حق میرے کوڑو قذب کر لے گئے نے تری روایت سنو حضرت جب خود فرما دیاں نے کہ پیالے تو جس جگہ تو میں پانی پیندی سا اس جگہ تو میرے محبوب پانی پیندیاں تے جس جگہ تو ہڈی میں چوس دی سی اس جگہ تو میرے نبی ہڈی چوس دے آنا ہائے میرے پیارے بھائیو ایک باری حبشیاں دا کھیڑ ہو رہے ہیں حبشی مسجد نبی دے اندر اپنی سوٹیاں دے نال کھیڑ دے پہنے تے میرے نبی میں دے پہنے اماں جی عائشہ بھی آ گئیاں نے تے میرے نبی کندے میرے نبی دے کندے تے آئے اپنی کھاڑی تو تھوڑی رکھ لئی ہے تے کھیڑ ویکھی جا رہیاں نے تے میرے نبی نے فرمایا عائشہ ہونا پر چلیے بس ویکھ نہیں لئی فرمایا نہیں سونیوں جلدی نہ کرو میں ہور ویکھنا چاہنی ہوں تیاں نے اتا پاروں میں ازمانا چاہندا سی میں ازمانی چاہندی ہوں کہ مینوں میرے نال نبی نو کنا پیار ہے نبی دے کندے تے میں ٹھوڑی رکھی ہوئی ہے نبی اتنی دیر تک اپنی جگہ تو حرکت نہیں کیتی ہے جب تک میں پیچھے نہیں ہٹ آئی
حبشیاں دا کھیڑ ہو رہے ہیں تے آئیاں نبی دے کندے تے ٹھوڑی رکھ لئی تے ویکھو ایس جملے تے سبحان اللہ انی ڈھیوی تے کمال ہو جاوے خیشہ دے پیار تے خوشی دا احساس میرے نبی رکھ دیا ہویا اپنی جگہ تو نہ ہلے نے نہ بیٹھے نے جدو عائشہ واپس آئی ہے تا محبوب واپس آئے جن دے نال نبی پیار کرے محبت دی علامت سیویوں دے نال پیار کرے ہاں ہاں تے بس نہیں ہے پتہ چلے کدی کدی بیوی دن جوائے منٹ واسطے جی میں نبی حبشیاں دا کھیڑ بھی کھا رہے ہیں ایویں کسے معاملے دے اندر لیکن اس کم تے نہیں لے کے جانا جڑا کم شریعت دے مخالف ہوئے تے شریعت دی حد پمال ہو جاوے حد تو تجاوز ہو جاوے ہائے میرے پیارے بھائیو بڑیاں پیاریاں گلاں جدو میرے نبی بیمار ہو گئے تے ساریاں زواجے مطارات لے سنیا گلے آئے او میری بیوی میں بے انصاف نہیں ہاں میں کسے نہ نا انصافی نہیں کرنی ہے اگر مینوں اجازت دے دے بیماری مینوں بہت لگ گئی ہے ہاں حق کمزور بہت ہو گیا اگر مینوں اجازت دے دے تے اپنی بیوی عائشہ دے گھر میں آرام کر لواں کسے دے گھر آرام نہیں کیتا آدھے نے اجازت اگر تسی دیندیاں نے تا ٹھیک ہو نہیں تا میں توڑے حق پورے کردہ رہا ہائے میرے پیارے بھائیو ایویں میرے نبی جدو جناب اللہ نو پیارے عمر تو تھوڑا چر پیڑے حضرت عائشہ دے سینے دے نال میرے نبی نے سار رکھیا ہویا ہے دروازے چو حضرت عائشہ دے بھائی عبدالرحمن آئے نے تے انہاں دے ہاتھ مسواک تے حضرت عائشہ میرے نبی دا چہرہ پڑ گئیاں نے کہ میرے نبی نو مسواک دے نال بڑا پیار ہے بیوی ہوئے تے ایمیں دی ہوئے جڑی چہرے اللہ پڑ جاوے کہ میرے خامد نو یہ چیز پسند ہے تے میرے خامد نو چیز نہ پسند ہے فوراً دیا نے سونے نبی جی اگر تسی اجازت دین دے ہو اگر مسواک دے دے لے تو میں عبدالرحمن کو مسواک لے لینی ہوں تو میرے نبی نے فرمایا لے لو بولے نہیں نے ہاتھ دا اشارہ کیتا مسواک آ گئی ہے ہن مسواک میرے نبی کو چبائی نہیں جا رہی بیماری بہت زیادہ لگ گئی ہے چبائی نہیں جا رہی عائشہ دے سنو میں چبا دے ماں نرم کر کے دیتی ہے تے نبی دی لعاب تے عائشہ دی لعاب آپس دے اندر رڑ گئی ہے عائشہ نے مسواک نرم کیتی تے نبی نے اوویں ہی کر لئی اوے ان دی شان تا انہاں دی شان بڑی بیان کر دے ہو حالانکہ انہاں دی جُتی ساڑے سر دا تاج ہے انہاں دی جُتی دے تھلے جڑی مٹی ہے او وہابیاں دا کھان دا سرما ہے حسن و حسین دی شان کیوں بیان کر دے ہو کیونکہ نبی دی زبان چوسی ہے انہاں دی لعاب نبی دی لعاب رڑ گئی ہے اینو گالیاں دین دے ہو جن دی عائشہ دی لعاب میرے نبی دی لعاب دے رڑ مل گئی ہے انصاف کیتا کرو منڈا نہ رکھیا کرو حسن و حسین نو گودچ میرے نبی نے سلایا تے شان بیان کر دے ہو ماشاءاللہ کرنی بھی چاہی دی ہے مقام جنتی سردار نے اسی بھی مننے آئے ان دی کیوں نہیں شان بیان کر دے ہو جنہیں خواہ اپنی گودچ نبی نو سلا لے ہائے میرے پیارے بھائیوں میرے نبی نے مسواک کیتی ہے یا مسواک کیتی ہے تے میرے سونے نبی اللہ نو پیارے ہو گئے نے انا للہ پتہ چلیا زندگی دے آخری لمحات بھی میرے نبی دے گزرے نے تے اماں جی عائشہ دے گھر گئے ہاں پھر آمد اینو چاندہ و صاف دساں چاندہ و صاف جڑے حضرت عائشہ دے موجود نے اوصاف تو تقریباً 23-24 نے
لیکن اسی حقتے بھی عمل کر لویے تے کمال ہو جائے گی۔ ہائے میرے پیارے بھائیو، عبادت گزار اللہ دی عبادت بڑیاں کر دیاں خان، عبادت کیوں نہیں کرنی؟ خامد بھی اللہ دی عبادت گزار ہے۔ ہائے میرے پیارے بھائیو، انی اللہ دی میرے نبی عبادت کر دینے کہ اللہ دینے سونے نبی جی کچھ سان لیا کرو، کچھ جاگ لیا کرو، قم اللیل الا قلیلا۔ اے انہ دی بی بی ہے حضرت جناب قاسم بن عبد الرحمن بن ابی بکر اپنی پھپھو دے بارے حضرت عائشہ دے بارے بیان کر دینے کہ میری پھپھو جان اللہ دے سامنے بڑے لمبے لمبے نفل پڑھ دیاں خان، بڑے لمبے لمبے رکوع کر دیاں خان۔ آدھے میں جدو صبح اٹھ دا سی تے صاحب تو بیڑے پھپھو جان نو سلام کر کے، پھپھو جان نو سلام کر کے تے میں اپنے کسے کام دے اندر جاندا سی۔ ایک دن میں آیا تے پھپھو جان نفل پڑھ دیاں پیاں نے، میں کھڑا رہا کافی دیر میں کھڑا رہا تے پھپھو جان نفل پڑھ دیاں پیاں نے تے قیام کر دیاں پیاں نے، تے بار بار پڑھی جا رہیاں نے فمن اللہ علینا ووقانا عذاب السموم۔ اللہ تیرا بڑا احسان ہے ساڈے دے، سانو لو والے عذاب تو بچا لے۔ بار بار ہوئے تو پڑھی جا رہی نے، ہنجو بہائی جا رہی نے، رنی جا رہی نے۔ اتنا لمبا قیام کیتا کہ قاسم بن عبد الرحمن بن ابی بکر دے رہے کہ میں جناب تھک گیا، چلو میں اگے کم کر کے آ جانا، پھر پھپھو جانو سلام کر لواں گا۔ آدھے میں اپنا کم کر کے آیا، ہجے بھی میں آیا تے پھپھو جان نماز پڑھ دیاں پیاں نے۔ پتہ چلیا کہ اللہ دے سامنے اماں جی لمبا لمبا قیام کر دیاں۔ اس واسطے ساڑیاں ماما بہناں نو بھی چاہیے کہ نفل نوافل پڑھے کرن تے قیام اللیل کی۔ ہائے میرے پیارے بھائیو، پردے دا بڑا خیال رکھنیاں، پردے دا بڑی توجہ نال۔ اگر کسی دا بھائی آیا ہے یا خامد آیا یا باپ آیا ہے، گل غور نہ سنی، پردے دا کنا خیال۔ اور جس بندے دی ماں، بیٹی، بیوی یا بہن پردہ نہیں کر دی، او دیوس ہے بندہ۔ میں نہیں آندہ حدیثاں دی، نبی دا فرمان آندہ، نبی خود آندے نے، رحمت للعالمین نبی آندے نے، بندہ دیوس ہے۔ کل قیامت والے دن جنت دے دروازیاں تے لکھ لیا جائے گا دیوس دا داخلہ بند ہے، دیوس جنت داخل نہیں ہو۔ جڑیاں مرضیاں تیریاں نمازاں حجاں زکاتاں ہوئیں، جنت نہیں جائے گا اگر انہاں چار رشتہ نو پردہ نہیں کروانے۔ کدی رب نے موقع دیتا صرف عنوان پردے دا ہوئے گا، پردے دا، کہ پردہ کرنا کیویں ہے تے کرنا کنا کنا۔ آج کل باہر جانا ہے تے پردہ کر لینا، وہ بھی ادھا جا نکاب، تے گھر دے اندر کوئی بھی آ جائے تے پردہ نہیں کرنا۔ کزنا تو جتنے بھی کزن نے، ملیر، پھپھیر، پتریر، مسیر، جتنے بھی کزن نے، سارے تو پردہ کرنا جائز ہے۔ جدو دا اے معاشرے دے اندر مسیرہ پتریرہ تے کزنا دا معاشرہ آیا، ساڑا معاشرہ تباہ ہو کرے۔ حدیث قرآن اچھا ہے، تمام کزنا کو پردہ کرو۔ حضرت عائشہ پردے دا کنا خیال کر دیاں نے، ماما بھیڑا سن دیاں پیاں، آج تو بعد پردے دی ایمیں پابندی کر دی۔ ہاں دیاں نے جدو میرے گھر دے اندر میرے سونے نبی دی قبر تے میرے ابا جان دی قبر، گل بڑی سننی ہے۔ اگر یہ گل کر گئے پردے دے عنوان دے میں بس کر دیواں، اگر عمل کرنے والا دل ہوئے، عمل کرنے واسطے اے دلیل کافی ہے۔ ہائے میرے پیارے بھائیو، آدیاں نے جدو میرے گھر دے اندر میرے سونے نبی دی قبر آئی، میرے ابا جان ابو بکر دی قبر آئی، او دو جدو اس جگہ تے ہوندی آئی، میں اپنی اوڑھنی جڑا دوپٹہ تے چادر سی میں اتار دیندی سی، کیونکہ میرے خامد
ابا جان موجود نے، لیکن جدو عمر دی قبر بن گئی ہے، سیدنا عمر دی قبر بن گئی ہے، اس تو بعد جدو میں اس جگہ تے ہونی ہاں تو میں اپنا دوپٹہ نہیں اتارنی ہاں، اپنی چادر نہیں اتارنی ہاں، اپنی اوڑھنی نہیں اتارنی ہاں۔ ویکھو کنا پردے دا خیال ہے، حالانکہ حضرت عمر قبر دے اندر موجود نے تے قبر چوں کڑے میں دے پہنے، لیکن حیا ہو تو ایسا ہو، پردہ ہو تو ایسا ہو، ایویں دا ایمان ہوئے، ایویں دا اکان ہوئے، ایویں دیاں باتاں ہو مینا آدیاں نے جدو دے حضرت عمر آئے نے، اس تو بعد میں اپنے پردے دا بھی بڑا خیال رکھنی ہاں تے اپنے کپڑیاں دا بھی بڑا خیال رکھنی ہاں۔ ہن کئی پردہ بھی کر دیاں نے، ادھا دا پردہ کرو، مکمل کرو۔ ویکھ لو حالانکہ قبر دے اندر موجود نے حضرت عمر تے پھر بھی انہاں کول حیا کر دیا آندیاں نے۔ پھر مینوں جناب ہجے بھی میں مطمئن نہیں ہوئی ہاں کہ میرے گھر دے نال ہی قبر آنے۔ حضرت عمر آ گئے نے، آد نے پھر میں چند سیابا نو آکھیا کہ میرے گھر دے درمیان اور انہاں قبراں دے درمیان دیوار بنا دو۔ ہائے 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 ہائے، آج تو شاپنگ سنٹر جاویں، منہ تو لا کے جاویں، شاپنگ کرنا جاویں، منہ تو لا کے جاویں، بازارے چ جاویں، منہ تو لا کے جاویں، مارکیٹاں چ جاویں، منہ تو لا کے جاویں، پلاسیاں چ جاویں، منہ تو لا کے جاویں، تینوں کہرا حق دیتا ہے۔ آدھی ہے ہنیرا چ ماں بہن دستی پئی ہے، دل ہونا چاہیے پا جناب چہرے دا پردہ کی ہے، او پردہ امی عائشہ دا ہے، او نا دا دل کہرا بڑا سی، لیکن دل بھی اللہ ہونا چاہیے تے نظرہ بھی اللہ ہونیاں چاہیے دیاں نے۔ آج جڑا چند ہفتے پہلے مینار پاکستان تے واقعہ کندہ گناہ ہے؟ دو ماں دا گناہ ہے۔ عورت نہ جان دی تے نہ ہونگا۔ شریعت نے کیا؟ شریعت نے اگر عورت باہر نکلے، محرم دے نال نکلے، محرم بھائی دے نال جاوے، خامد دے نال جاوے، ابا جی دے نال جاوے، محرم دے نال جاوے، محرم نہیں ہے پردے دے اندر جاوے، مکمل پردے چ جاوے، یا تا جاوے ہی نا تے جاوے تے محرم نال جاوے یا پردے چ جاوے۔ اور خود دعوت دے رہی ہے میں فلاں جگہ تیاریاں سارے آ جاون جوان۔ ہائے ہائے، وہ تا اگے گوشت دے ٹکڑے دے بھکھے نے، وہ تا اگے ٹکڑا تلاش کرنا چاہتے نے تو خود وقت مہیا کر رہی ہے۔ اما جی عائشہ دی زندگی وے حضرت عمر قبر دے اندر نے ویش دیوار بنا لئیے کہ میں نو حیا ہوندہ ہے کہ حضرت عمر اتھے آ گئے۔ ایک عورت نے نا اتے بریک چنی کی تھی ہوئی آئی، حفصہ بنت ابی بکر، حفصہ بنت عبد الرحمن، یعنی اماں جی عائشہ انہاں دی پھپھی لگ دیاں، بریک چنی کیتی ہوئی ہے، حالانکہ ہیں عورتیں تے اماں جی نے ایویں کیتا ہے کہ چنی اتار دیتی ہے، اور ابا تو اللہ دے نال غصے ہوئیاں نے تے بڑیاں لڑیاں نے تے چنی پاڑ دیتی ہے۔ آدھی آج تو بعد بریک چادر نہیں کرنی ہے، بریک اوڑھنی نہیں کرنی ہے، اگر بریک اوڑھنی کریں گی تیرا چہرہ نظر آئے گا، اگر بریک چادر کریں گی تیرا چہرہ نظر آئے گا۔ اپنے پیسے دے نال موٹی چادر خرید کے دیتی ہے۔ آدھی حفصہ آج تو بعد تیرے تو چادر نہ اترے۔ ساڑھا پردہ فینسی پردہ برکے ہی اومے دے ہو گئے کہ برکہ کیتا بھی ہوئے کہ کمار چاندیاں کے ساڑھیاں زیب و زینت لوگ بیکھے نا نا نا، بریک لباس پہننے والی عورت، فیٹنگ والا لباس پہننے والی عورت کل قیامت والے دن جنت دی خوشبو تمہیں محروم ہو جائے گی۔ تے گناہ تو بھی بڑی نفرت کر دیا نے۔ ہائے ہائے، ایک مکان بنایا تے او مکان کرایت دینا سی، کرایت مکان دینا سی، تے پتہ لگا کہ جڑے کرایت دار آئے نے انہاں دے کول شطرنج کا گیم کھیلے، ایک جناب لوگ کھیڑ دینے شطرنج، آدھنے شطرنج ایک کھیل دینے۔ جدو خبر ملی ہے تے انہاں کرایت دار آلے پیغام بھجوایا ہے یا تا شطرنج کھیڑنا بند کر دیو تے اندے جڑے آلات نے اندے جندے نال
نال شطرنج کھیڈی جاندی ہے سارا سامان اینو ضائع کر دیو اگر شطرنج ضائع نہیں کرو گے تو کھیلنا نہیں چھوڑو گے تو میرے مکان چوں نکل جاؤ میرے مکان چوں نکل جاؤ میں نہیں کرایہ لیندی تھا میں نہیں کرایہ دار بنا میرے مکان اندر آئے گا تو نیک کرایہ دار آئے گا اس واسطے حجت بڑے سارے اوصاف نے لیکن ٹائم اجازت نہیں دے رہا اس واسطے آج تو بعد پڑھی لکھی میری ماں بہن آئی ہے اماں جی شادی مطالعہ کرے پڑھی لکھی ماں بہن آئی ہے اماں جی فاطمہ دی سیرت دا مطالعہ کرے ازواج مطہرات دی سیرت دا مطالعہ کرے امہات المومنین دی سیرت دا مطالعہ کرے نبی دی بیٹیاں دی سیرت دا مطالعہ کرے تیری زندگی خوشنما ہو جائے گی حج اوصاف انہاں دی سخاوت کتنی آئی انہاں دا حیا کتنا سی لیکن باقی گلاں جدو رب نے پھر کدی موقع دیتا تو انشاءاللہ بیان ہون گیاں اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین